علیہ الصلوۃ والسلام دا فرمان پڑھن والے نے حدیثاں پڑھن والے نے انہاں مساجد تے حملہ کر کے اے ثابت کیتا وے کائنات دے اندر اگر سانو ڈارے تے انہاں لوگاں دا ڈارے جڑے قرآن پڑھ دے نے جڑے حدیثاں پڑھ دے نے اور اللہ دی رحمت دے نال انہاں دے کولو ذرے ذرے دا حساب لیا جائے گا۔ آئیے مسلمانوں میں دسے رہا وا اسی انہاں لوگاں دے منن والے ہاں جڑے شہادت دیاں دعاواں کردے سن جڑے شہادت دیاں تمنا کردے سن۔ آئیے دسنا میں چاہ رہا وا اللہ پاک فرماندے نے ان اللہ اشترى من المؤمنین أنفسهم وأموالهم بأن لهم الجنة۔ اللہ پاک نے مومنہ دے نال سودا کیتا وے تسی اپنیاں جانا اپنے مال میرے رستے دے اندر پیش کرنے نے میرے رستے دے اندر پیش کرنے نے میں جنت تاڑے نام الاٹ کر دیواں گا۔ آئیے لوگو حضرت سعد بن ابی وقاص اور حضرت عبداللہ بن جحش رضی اللہ تعالی عنہما رات دا وقت تے جنگ دیاں تیاریاں ہو رہیاں نے اے دوویں میرے نبی دے پروانے میرے نبی دے مستانے اکیلے بیٹھے ہوئے نے تے دل دے اندر خیال آیا اور دل دے اندر خیال آیا آپس دے اندر کہندے نے ہن موقع ملیا وے تے اللہ دے کولو دعاواں کر رہی ہے۔ اے دوویں کلے بیٹھے نے کہندے نے ہن موقع ملیا وے دعاواں کر لئیے دعاواں کر لئیے۔ آئیے مسلمانوں ذرا توجہ فرمانا کہندے نے دعاواں کر لئیے۔ حضرت سعد بن ابی وقاص اور حضرت عبداللہ بن جحش رضی اللہ تعالی عنہما پہلے حضرت سعد بن ابی وقاص دعا کر دینے دعا کر دینے۔ آئیے حضرت عبداللہ بن جحش آمین کہندے نے سعد بن ابی وقاص کہندے نے اللہ سویرے کافران دے نال جنگ ہونی ہے میرے مقابلے دے اندر کوئی طاقتور بندہ آوے او دے نال میں لڑا او دے نال میں جہاد کرا کوئی طاقتور بندہ میرے مقابلے دے اندر آئے۔ اسی طرح ہی ہویا بعد اندر حضرت عبداللہ بن جحش رضی اللہ تعالی عنہما اے بھی دعا کر دینے اے دوویں صحابی دعا کر دے پینے۔ عبداللہ بن جحش نے جو دعا کی دیئے کہندہ ہے اللہ تو تے جانا میں سویرے کافران دے نال آمنا سامنا ہونا میں سویرے جنگ ہونی ہے اللہ میرے مقابلے دے اندر کوئی طاقتور بندہ آئے اللہ او اپنی طاقت دے بل بوتے تے منو زمین تے لٹا لوے او جذبہ دے کے ہو جے کئی بندے تھریٹ ہوئے نے پتہ نہیں کی بن جائے گا کی ہو جائے گا او کچھ نہیں ہوندہ سانو توکل بھروسہ اپنے رب دے کرنا چاہیے داوے۔ اللہ پاک مسلمانہ دی کن لگن دیں دے او جڑے رب نو منن والے ہون اونا دی کن نہیں جے لگ دی ڈرنا اور پریشان نہیں ہونا چاہیے کنہ رو اسی منن والے ہیں۔ حضرت عبداللہ بن جحش اور سون دے جانا اپنے ایمان تازہ کر دے جانا اور اینا دا جڑا جسم میں کوئی پلاسٹک دا نہیں لوہے دا نہیں اے بھی ایک انسان نے اللہ دے کولو دعا کر رہنے اللہ سویرے آمنا سامنا کافران دے نال ہونا وے میرا مقابلہ ایک
تگڑے بندے دے نال ہوے طاقتور بندہ میرے مقابلے دے اندر آئے اپنی طاقت دے بل بوتے تے او مینوں زمین تے لٹا لوے اللہ زمین تے لٹا کے میرا پیٹ او پھاڑ دوے اللہ میرے جڑے پیر نے میرے جسم دے نالو جدا کر دوے میرے ہاتھ میرے جسم دے نالو جدا کر دوے کل قیامت دا دن ہوئے اللہ تو میرے کول پوچھے اے عبداللہ دنیا تے کی کر کے آیا وے میں جواب داں گا اللہ میں اپنے جسم دے ٹوٹے ٹوٹے تیرے رسے دے اندر کروا کے آیا ہوں کیسا جذبہ اللہ دے رسے دے اندر شہید ہونگا آئیے مسلمانوں حضرت سعد بن ابی وقاص آمین کے آوے بیان کر دینے ایسے طرح ہی ہویا وے ایسے طرح ہی ہویا جدو مقابلہ ہویا وے تے اونا دے جسم دے ٹکرے ٹکرے کیتے گئے آئیے اللہ دا قرآن اعلان کر رہا وے وَلَا تَحْسَبَنَّ الَّذِينَ قُتِلُوا رب دا قرآن کی کہہ رہا وے وَلَا تَحْسَبَنَّ الَّذِينَ قُتِلُوا فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتٌ بَلْ أَحْيَاءٌ عِندَ رَبِّهِمْ يُرْزَقُونَ اللہ دا قرآن کہہ رہا وے جیڑے اللہ دے رستے دے اندر شہید ہو جان او نانو مردہ نہ کہو اے شہیدان دی عزت او نا دا احترام اور جیڑے اللہ دے رستے دے اندر شہید ہو جان او نانو مردہ نہ کہو آئیے مسلمانوں میں دا زیر آوا اور پریشان ہوں دی ضرورت کوئی نہیں اللہ دے بھروسہ کرنا چاہیے داوے ویسی او نا دے منن والے جنہ نے دعاواں مانگ مانگ کے شہادتاں پائیاں نے اسی اونا دے منن والے جنہ نے اے جڑے انڈیا والے او جنہ نے پہلے کافران دیاں توڑا لوائیاں نے آئیے مسلمانوں دس میں ایریا اسی اونا دے منن والے جڑے دلیر سن جڑے دلیر سن اور موت دیاں کادے وچ اکھا پا کے او جہاد کرن والے غزوے لڑن والے سن جنگ کرن والے سن ایویں بندے پریشان ہو گئے کہ پتہ نہیں کی بن جائے گا اللہ دی رحمت دے نال جڑا مومن بندہ ہوندا وے او دا رب تے بھروسہ ہوندا وے جدا رب تے توکل ہوے او دنیا دے اجے نکے نکے دھماکے نے اونا تو ڈردا نہیں پریشان نہیں ہوندا او پریشان نہیں ہوندا ساڈا کم کی ہے ساڈا حق بندا وے اسی نماز پڑھیے اور اللہ دے کولو دعا کریے اور جڑی ساڈی پاک فوج پاک آرمی انہاں دے حق دے اندر دعا کریے گھبرانا پریشان ہونا اے بات درست نہیں ساڈا حق بندا وے اللہ دے توکل بھروسہ اور دعا کرنی چاہیے دس میں رہا میرے نبی دے صحابہ سارے عظمت والے سارے شان والے سارے مقام والے حضرت زید بن ثابت رضی اللہ تعالی عنہ بیان کر دینے نبی پاک علیہ السلام نے منو جنگ احد دے اندر سعد بن ربیعہ رضی اللہ تعالی عنہ دا پتہ کرن واسطے بھیجی آوے لڑائی تھوڑی جی ٹھنڈی پیندی ہے میں لبدا حضرت سعد بن ربیعہ دے کول پہنچنا وا تے نبی پاک علیہ السلام فرماندے نے جدو سعد بن ربیعہ دے کول پہنچے
تے جا کے میرا سلام گئی اس دے مقدرام دے کیا کہنے اس دی قسمت دے کیا کہنے جنوں سلام میرے آقا کہنے حضرت زید بن ثابت لب دے حضرت سعد بن ربیعہ دے کول پہنچے تے حضرت سعد بن ربیعہ نو کہندے نے اے سعد تیرا کی حال ہے آقا نے سلام بھیجیا وے تیرے واسطے حضرت سعد بن ربیعہ سلام دا جواب دیندے نے حضرت زید بن ثابت بیان کردے نے تقریباً 70 زخم اونا دے جسم دے سن کتے نیزیاں دا زخم ہے کتے تلواراں دا کتے تیراں دا زخم ہے اور حضرت سعد بن ربیعہ کہندے نے جا کے نبی پاک علیہ السلام نو میرا پیغام دے دویں ریح الجنہ آجی دو ریح الجنہ میں جنت دی خوشبو پا رہا ہاں آئے مسلمانوں جڑے اللہ دے رستے دے اندر شہید ہو جان اللہ پاک کئیاں نو دنیا تے جنت دی خوشبو محسوس کروا دیندے نے تے حضرت سعد بن ربیعہ پتہ کی کہندے نے جا کے میری قوم والوں انصاریاں نو کہہ دویں اگر لوگ اے جڑے مشرک نے کافر نبی پاک علیہ السلام تک پہنچ گئے تے کل قیامت